یہ میرے مالک دا کرم ہے تے تسی توجہ نال بس یہ نہ ویکھیا کرو کہ بندہ کون ہے، ویکھیا کرو جندا ذکر کر رہا ہے وہ کون ہے۔ ہاں جی اے محبت رکھ کے بیٹھا کرو۔ لو جی حضور پاک آئے فرمایا بیٹی اجے اتنی دیر عرض کیتی بابا جڑیاں میں پکائیاں نے ہتھی آپ پکائیاں وہ پک گئیاں آ پئیاں، جڑی ایک تساں لائی ہے اوویں بابا تندور وچ کچی ہے۔ اگلا تقریر پوری تہاڈی ایتھے مک جانی ہے جے جملہ سمجھ آ گیا تے اے جملہ میں بولیا ہاں تلا گنگ بلکسر انٹرچینج تو لے کے میاں والی نو جاویے راہ چاوندا میال شریف، اتھے میں جملہ بولیا تو یقین جانا پوری مسجد دے لوگ اٹھ کے کھڑے ہو کے نعرے مارن لگ پیا۔ بڑی توجہ کریا تسی جملہ غور کرنا ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دیئے روٹیاں لگیاں نہیں، عرض کی تھی بابا جیڑیاں روٹیاں میں لائیاں نے پک گئیاں نے، کملی والیا ودوہا دے چرے والیا واللیل دیاں ظلفہ والیا حامیم دیاں کڑلاں والیا علم نشرہ دے سینے والیا سونیا جڑیاں روٹیاں میں پکائیاں نے او پک کے لے گئیاں نے تنور چو کڈ لیاں نے۔ محمد خان بچیاں میرے پاک نبی دی بیٹی بولی بابا جڑیاں روٹیاں میں لائیاں نے پک گئیاں نے، جڑی روٹی تساں ہتھی لائیے او ویکھو نا تنور چوں میں کچی دی کچی ہے۔ میرے پاک نبی فرمایا دیئے اڑایا جا اڑایا جا ان روٹی نو چھڈ دے چھڈ دے چھڈ دے۔ فرمایا بابا کیوں؟ فرمایا قیامت تک بھی اگ تندور وچ بلدی رہی اس روٹی کوئی نہیں پکڑا۔ بابا کیوں؟ فرمایا انہوں رحمت للعالمین نبی دیاں تلیاں لگ گئیاں لے اے تے اگ اثر نہیں کرنا۔ کلیر بدلیاں چ رہنے والے ہو میرے ویر مہندے خان دی محفل پاک چون والے ہو، جس آٹے نو محمد دیاں تلیاں لگ جان او دا آکے تا حیا کر دیے تے جس ابو بکر صدیق نے محمد عربی نو موڈھیاں تے چایا مصطفیٰ نو موڈیا تے چایا ہوئے گا او دا کی مقام ہوئے گا۔ ایک آٹے دے کپڑے تے آٹے نو محمد دیاں تلیاں لگ جان او دا آگ حیا کر دیئے با صدیق تیرے بختہ تو قربان جاوا جنہیں نبیاں دے سردار نو موڈیا تے چایا ہے تے نالے مدینے دیاں گلیاں چو مکے دی گلیاں چو نکل کے تے اے ہوکا دیتا لوگو صدا و صدا روے تیرا دوارا یا ہاتھ چوک کے ملنا پڑھلا صدا و صدا روے تیرا دوارا۔ ڈھلے پہ گئے انج گل نہیں بننی، ذرا مل کے دو میں ہاتھ چاہ کے میرے نبی دی نات پر کیمرہ مین میرا بیٹا ذرا گھما پتہ لگ گیا کیڑا دیکھاں دے دوارے کون آیا ہے، کیڑا حسین دا کمی بن کے آیا ہے۔ پھر ہاتھ چاہ کے میرا مل کے بولے گا صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا جتھے ہندے غریباں دا گزارا یا۔ جے تھکاوٹ محسوس کر دے ہو تو مڑ دے گا اتھے لایا ہاں اجے تے ہن چس آئی تقریر دی تے ماحول بن گیا انشاءاللہ العزیز۔ ایڈے وڈے پیر تو بعد تقریر کرنی یا جناب سنبھالنا مجمع نو میں نے رکھ دینے زہرا دے بابے دی کرم نوازی ہوئے تے تائیں جاندے ساریاں مل کے ذرا مہندے واسطے نہیں، میرے واسطے نہیں، کلیراں واسطے نہیں، اپنے واسطے نہیں، حضور دی عزت واسطے بولنا ہے۔ جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا، آپ نے خرید کر ہمیں انمول کر دیا۔ مل کے بولنا صدا و صدا ربے تیرا دوارا۔ او پتری نیلی شرٹ والے ذرا ہاتھ چاہتے میرے نہ مل کے پڑھ لا صدا و صدا
ربے تیرا دوارا یا سرکار دی محبت لے کے دیا کرو میرے لاجپال نبی نو پتا میرے غلام کتھے بے کے مینوں یاد پہ کر دینے کملی والیا نہ اسی نمازاں پڑھن جان لیا نہ قرآن دی تلاوت کرن جان لیا نہ سانو قرآن دا والی نہ نماز دا والی نہ سانو تیرے ذکر دا والی بس اسی تے گردنا جھکا کے ایک کوئی گل کرنے نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ لو بھی جدی ٹیک ایم این اے وے ہاتھ تھلے رکھے جدی ٹیک ایم پی آئے ہاتھ تھلے رکھے جدی ٹیک دنیا دے چودھری دار نے وہ ہاتھ تھلے رکھے جدی ٹیک حسین دا نانے تو میں ہاتھ چاہ کے میرے نہ مل کے بولے گا پترا تیری ٹیک جے حسین بادشاہ ہے تیری ٹیک جے حسین بادشاہ نالے ہاتھ چاہ کے میرے نہ پڑھنا نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ نہیں تیرے سوا کوئی ہمارا یا حضور نو پتا میرے غلام کتھے بیٹھے میرے نبی نو پتا میرے غلام کتھے بیٹھے سرکار نو پتا ہے کہ آج حافظ آباد دے چھوٹے جے قصبے دے وچ چھوٹے جے پنڈ وچ کلیرا مدلیاں چ میرے غلام بہ کے مینوں یاد پہ کر دے آکھو تو میں مثال دیواں تے کلیجہ ٹھار چھڈا تو سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قیدی بن کے جنگ وچ آ گئے حضور دے سامنے کھڑے ہو گئے عمر جی یا رسول اللہ فرمایا کی کرنا انہاں دا عرض کیتی سونیا دوڑاں لینیاں عمر دے فیصلے پھر ترکڑے ہوندے حضرت عمر ہے ہی بڑے ترکڑے آئے تے 26 لاکھ مربع میل تے حکمران بنے پر ایڈا ترکڑا ہو کہ ایک گل تے بڑا لکھیا عبداللہ بن عمر حسین بن علی دوویں ہستیاں آپس وچ کسی گل تے الجھ پیاں مدینے دے شہر حضرت حسین کیا ہے عبداللہ چپ کر تیرا ابا عمر میرے نانے دا نوکر ہی تیرا ابا میرے نانے دا یعنی تیرا پیو عمر جڑا ہے وہ میرے نانے دا نوکر ہی بڑی گلاں نہ کر حضرت عبداللہ بن عمر ادب رکھدے آیا ادب نال واپس آئے پیو کول آکھیا ابا جو حسین بڑی ڈاڈی جی گل کیتی فرمایا علی دا پتر او ڈاڈیاں وی کرے تے پھول نہیں جاگدے بیٹھے فرمایا ڈاڈیاں وی کرے تے پھول گلاب دیاں نہیں شکر کرو تیرے نال سونا بولدا ہے شکر کرو تیرے نال مٹھاس ہے انشاءاللہ حسین راج کی آکھیا آکھیا سب بہت مینوں آکھی تیرا ابا عمر ساڈے نانے دا نوکر ہے ہیں او پھاتے پترا پینسل باج کا کاغذ لے کے باج ابا کی کرنا ہے فرمایا رکا لکھا کے لیا ایو جملے جے حسین بولن تے شکر یہ لکھا لیا جی ایو جملے بولے سو تو مڑ کاغذ پینسل لے کے باج تے حسین کو لکھا فرمایا ابا کی لکھا ماں فرمایا صرف ایو لکھا بھائی عمر ایک گل کیتی ہے میں ان دے نانے دا نوکر ہاں سچا بہ جا میں نے کر بانا تسی گل سننی بڑی توجہ فرمایا رکا لئی جا باج واگ ابا کی کرنا ہے فرمایا ان دے کول لکھا لیا حسین بادشاہ کولوں میں واقعی ان دے نانے دا نوکر ہاں فرمایا ابا ایو گل کی فرمایا ٹھو کر ہن لورے چی حسین ہن جس میرے چ بیٹھا ہی ٹھو لکھا لیا حضرت عبداللہ بن عمر بننے گئے کاغذ پینسل کول تے فرمایا حسین بادشاہ سلام فرمایا وعلیکم السلام کیویں آیا بھائی ہن کیویں آیا خدا کہ سونے جڑا تساں جملہ بولیا میرا پیو پیاندا لکھ دیو اے حسین بادشاہ لکھیا عمر بن خطاب ہمارے نانے کا نوکر ہے ابا جی پتر آ گئے پورا میرے سینے لگ ابا رکا لکھ دیتا ہے حسین بادشاہ پڑھیا عمر بن خطاب ہمارے نانے کا نوکر ہے محمد صلی اللہ علیہ وسلم کا نوکر ہے اے حسین دا رکا عمر چومیا اوڑی بول دے پے اور رکا حسین لکھے
رکا حسین لکھے چمے عمر چپ رہ جاؤ گل کوئی نہیں بندی پئی کسے پاسے پے حضرت عمر نے رکا چمیا پتر گران دندا چنگڑی ابا اسی بزتی کرائی بیٹھے ہیں اے بزتی نہیں نوکراں بادشاہی ہے 26 لاکھ مربع میں فرمایا چپ کر اوئے حسین لکھ دیتا ہے میں اون دے نانے دا نوکر ہاں پترا اس تو بندی اور کیڑی شے چاہیے اور کیڑی سند چاہیے ابا مینوں اجے بھی سمجھ نہیں آئی فرمایا پترا جدوں میں مر جاواں ایو رکا لے لوی او میرے کفن دے وچ سینے تے رکھی جدوں فرشتے آن میں آکھاں فرشتے ہٹ جاؤ حسین آکھیا میں اودے نانے دا حسین اتنا نانے دے نوکر ہون تے فخر کرے عمر تے ایڈا پیار کرے عمر نال تے اسی اور کچھ نہیں لدا تنا دیاں لڑائیاں لے کے بیٹھ او گھر دال نہیں لبدی دوجی واری اوے وضو دا تینوں پتہ کوئی نہیں کلمے دا دوجے دا تینوں پتہ کوئی نہیں ہن صحابہ تے اہل بیت دیاں گلاں تیرے میرے گھر تے باہر لکھیا ہوندا بغیر اجازت کے اندر آنا منع ہے او تو کسے دے گھر عام ایک مصلی دے گھر پولی دے گھر نہیں اجازت تو بغیر جا سکدا محمد دا بیڑا ہی رہ گیا جتھے بغیر اجازت تو پھلنا اس واسطے میری ریکویسٹ ہے شیعہ سنی وہابی دیوبندی ہر مسلمان اگے ریکویسٹ ہے جنوں علم نہیں مصطفیٰ دے بیڑے دی گل نہ کرے اور تینوں مینوں کی پتہ قرآن کی ہے اوے 14 علم ہون تے قرآن دے ترجمے دا پتہ لگدا میں ہاتھ جوڑ کے عرض کرساں نبی دے گھرانے دا پیار دیکھنا ہی عمر کو پوچھ نبی دا گھرانہ کتنا اعلی ہے ابو بکر کو پوچھ علی دا چہرہ تکنا عبادت ہے کہ نہیں یہ جڑا آج دنیا تے ہے نا چرچا کہ علی دا مکھڑا ویکھنا بھی عبادت علی دا ذکر کرنا بھی عبادت یہ سانو گل دسی ہے ابو بکر صدیق دے ویڑے وچ نکلی آ صحابہ علیہ رسول دی شان بیان کیتی ہے تے پھر میں آکھاں گا جنوں 5 تن نال پیاری نہیں او دے کلمے دا اعتبار نہیں جیڑا حسن حسین دا نوکر ہے زہرا پاک دا نوکر ہے جیڑا دے حسین دے نانے دا نوکر ہے پھر ہاتھ بلند کر کے میرے نہ بولے گا جنوں 5 تن نال پیاری نہیں او دے کلمے دا اعتبار نہیں جیڑا 4 یاراں دا یاری نہیں او دا بیڑا ہونا پار اور دے صحابہ دی محبت ہوندے تو بغیر گزارا آل رسول دی محبت تو بغیر دی گزارا آل اور صحاب یہ دوویں آپس وچ پیار والے سانو کام میں تاجے تے پھتے لڑا لڑا مار چھڑے آئے جیڑا بھی ذاکر سدو جیڑے سنی مولوی سدو نو بس سونے آویک ساڑے ہتھاں لو بس علی دی محبت بیان کر صحابہ دا پیار بیان کر سانو لڑائیاں نہ سنا اسی علی دے بھی گھر دے نوکراں صدیق دے گھر دے بھی نوکر آؤ میرا بھائی میرے نبی نے کیا دی ہن میں دسن لگا ہوں کلیراں بدنیاں تے بیٹھ کے نبی دے غلام یاد کرن میرے نبی نو پتہ ہے میرے غلام کتھے بیٹھ کے مینوں یاد پہ کر دے لے میرے نبی نو جے کھانا دے پتر علم و دین دا پتہ لگ جاندا ہے میاں علی دی جیل وچ میرا غلام ہے علامہ اقبال کلندر لاہوری خواجہ قمر الدین سیالوی سیال دا لاڑا سید عطا اللہ شاہ بخاری دیگر علامہ اقبال قائد اعظم محمد علی جناح پوچھن او ادھر کھانا دیا پترا جس قیدی نو پتہ لگ جا تیری سزا موت ہے تو وڈے ویلے کل پرسوں 2 مہینیاں نو پھانسی لگ جانا ہے او سک سڑ جاندا ہے او دا جسم جھڑنا شروع ہو جاندا ہے تو بڑا خوش وجہ کی ہے تیرے چہرے تے کوئی نمی دی اثار نہیں تیرے چہرے تے کوئی ڈر والا خوف والا جملہ نہیں ایک کوئی گل کردا ہے جنوں راتی حسین دے نانے دی روز زیارت نصیب ہوئے جنوں روز کملی والے دی زیارت نصیب ہوئے جنوں روز حسین بادشاہ دی زیارت نصیب ہوئے کبھی حضرت موسیٰ علیہ السلام دی زیارت ہوئے کبھی حضرت یوسف علیہ السلام دی زیارت ہوئے کبھی نبیوں دے سردار دی زیارت ہوئے وہ ڈولتا نہیں ہے وہ یاساں لگ پوندیاں نے تے پھر نبی دا مکھڑا ویکھ کے جنوں راتی راحت تے سکون ملے وہی کوئی گل عرض کردا ہے صدا و صدا
ربے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے قیدی آ گئے جنگ چوں عمر صحابہ کٹھے ہو جاؤ کی کرنا انہاں دا عمر تو صلاح دے سونیا میرا تے کوئی دل ہے دونا لاؤ فارغ کرو صدیق اکبر تیرا کی خیال ہے عرض کیتی سونیا رحمت للعالمین نے سارے نو معافی دیو صدیق اکبر رضی اللہ عنہ دی طبیعت بڑی نرم ہے بہت نرم طبیعت ہے حضرت سیدنا عثمان غنی سنو رہن دی طبیعت بہت نرم ہے وقت دا حکمران ہو کے تے صلیبیاں سبائیاں تے ساریاں نے بڑا ڈاڈا جے امتحان حضرت عثمان تے لیاندا 40 دن حضرت عثمان دا پانی بند رہا 40 دیہڑ امام حسین دا 3 دن حضرت عثمان غنی دا 40 دیہڑے پانی بند رہا او دا بھی ذکر سننا چاہیے کرنا چاہیے جی توجہ ذرا جدو قیدی آ گئے لیاؤ بھائی فدیہ دیو صحابہ اور نبی پاک دا پھر متفقہ فیصلہ یہ ہویا کہ فدیہ دے جان جرمانہ دے جان تے آزاد ہوندے جان جدوں آپ دے چاچے دی واری آئی نا حضرت عباس دی بعد مسلمان ہو گئے تو فرمایا میرے چاچے کو ڈبل فدیہ لاؤ بھائی دوست نے جیب دیکھ کے لگ سونے خالی آئے بھی خالی آئے بھی خالی آئے بھی خالی ساریاں جیباں ساکھیا سونے میرے کو تے شے ہی کوئی نہیں فرمایا ہوندیاں جڑا میری چاچی نو لنگر دے کے آیا تے سونا دب کے آیا او کی دے فرمایا جڑا ہوندیاں دب کے آئے ہیں میری چاچی نے دس کے آئے ہیں بھائی آ پہ آیا ہے او کی دے ایتھے حضرت عباس دی جسم کمبل لگ پیا تینج اکھے تاڑے اسا کیوں تو سوائے میری بیوی تو سی راتی دبیا کسی نے پتہ ہی کوئی نہ جدو جنگ تے آؤگا فرمایا کسی نے تو کوئی نہ پتا محمد عربی نو تے پتہ ہے نہ کتھے دبیا حضرت عباس رضی اللہ تعالی جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی یہ گل سنی تے قدماں تے ڈگا تے آندا میں کو جی تے میرا دل بر سونا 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 کی کر اس لو اے بھاوا ہوتا میں سونی تے نا گن پلے تے میں کی کر یار مناوا ہو ایو دکھی ہمیشہ راسی باہو تے میں رو دیا نا مر جاوا ہو چاچی نو دیاں لنگر دے کے آیا ہے ڈھیر سارا سونا تے مڑ دبے ادوں رل کے او کدے آندا ہے او جو بے خبر غلاموں سے وہ آقا کیا ہے ہیں خدا کیا سونے دے تو منے میرے بیوی تو منے تو کسی نو پتہ ہی کوئی نہیں بچیوں نو بھی اساں تے نیڑے نہیں آون دتا فرمایا مینوں پتہ ہے میرے غلام کتھوں ٹردے نے کیویں راندے جیڑا نبی غیر مسلماں دیاں گلاں جاندا ہے او نبی کلیراں چ بہن والے عاشقاں دے آنسو نہیں دیکھ سکدا کہ کتھے بیٹھ کے مینوں یاد پہ کردا کتے بے کے یاد کر دے نیٹ تو میرے بچیاں ویکھیا مینوں فرمائش کیتی میں بس وہ آخری جملے عرض کر کے اجازت چاہنا حضرت خواجہ عبدالحکیم رحمۃ اللہ علیہ آپ ایک بہت کامل ولی اللہ دے گزرے میاں جی اے نال ہی پراں حضرت سلطان بہو دربار دے نال پراں عبدالحکیم گڈی دا سٹیشن بھی ہے ہن موٹر وے دا انٹرچینج بھی انہوں دے نال ہی دتا ہے لیکن نہایت افسوس دی گل ہے کہ میں اتنا عرس تے گیا حضرت سلطان بہو رحمۃ اللہ علیہ دے آستانے تے ہر سال میں الحمدللہ 9 محرم نو اور جمادی الثانی دی پہلی جمعرات نو میں ڈولی پتر اینڈ تے بڑے میرے بچیاں آکھیا جدو آیا گھر تو کھانا کھادا تو مینوں ڈیرنا بچیاں بندیاں وڈیاں نکیاں سارے آکھیا ڈولی ضرور پڑھیا میں پڑھنا انشاءاللہ لو جی میں آخری گل بھئی اتنا نام ہے سلطان بہو رحمۃ اللہ علیہ اے بچیا تو کلپ میرا چاڑنا ہے نیٹ دے اوتے تے اینوں سارے گروپاں وچ بھی دینا ہے کی نام ہے تواڈے بزم رضا چینل ہے تواڈا ماشاءاللہ بزم رضا چینل اے میرے ویر کی نام ہے تواڈا ماشاءاللہ لائیو چل رہی ہے مزید تساں کلپ علیحدہ بھی کٹ کی کوشش کرنی ہے بھئی حضرت سلطان بہو دا نام اور سلطان العارفین دا نام بہت بلند ہے بچہ بچہ جاندا ہے
بچے بچے نو اس بابے دا نام یاد ہے، لیکن افسوس نال کہ وزیر بھی انہاں دے اپنے ایم پی اے تے ایم این اے بھی اپنے لاہوروں نکلو تے دربار تک ایس فیصل آباد تو سانگلا انٹرچینج تو چڑھو تے توڑ دربار تک سلطان باغ دا نام یا آپ دا بورڈ کسے نہیں دیوایا. جلمالے دا بورڈ ساڑھے انٹرچینج تے لگا ہے جی. چاک 474 دا بورڈ لگا ہے. او پیرو چاک کے 9 گھر نے آئے ڈیرے بگیل سنگھ انجلی دے نال 9 گھر نے میں گنے ہوئے نے یا 10 گھر 12 بن جا سن بلکہ اتنے بھی شاید نہ ہون تھوڑے جے گھر نے انہاں اپنا بورڈ دیوا لیا ہے. حضرت سلطان بہو دے آستانے تے اتنے بڑے سجادے نہایت افسوس دے میرے اس چیز دا کہ اتنے بڑی گدی اور اتنا بڑا نام بلکہ وہ شور کوٹ دی نام تے انٹرچینج جوڑا ہی نہ چاہیے. انٹرچینج دا نام حضرت سلطان بہو رحمت اللہ علیہ ہونا چاہیے جی. غیر مسلم بھی بیرون ملکہ ویندے پے کون سا دربار ہے جس پہ حضرت سلطان باہو کا نام لکھا ہوا ہے اور یہ کون سی ہستی ہے. لوگ دسن یہ دریاواں وچوں 3 باری دربار پٹیا نے تے مڑ بھی ہو. ایک بیری دا درخت آپ دے دربار دے نال ہا وہ بیری دا درخت جتھے آپ دا دربار پٹی کے جاوے وہ بیری نال ہی ٹرے. بیراں دے درختاں اللہ دے ولیاں دی یاری نہیں چھڈی. اسی اللہ دے یاری کیویں ولیاں دی دربار علی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دا. یہ سلطان باہو رحمت اللہ دی گل یاد آ گئی تو بڑی چاس آئی ہے میں سنا چھڈا کے لکھی جی. حضرت سلطان باہو رحمت اللہ علیہ آپ بیٹھے ہل پہ وین ہل واہ کے آپ نہ ڈگیاں نال ہل پہ وین محنت مزدوری کردے اپنی آپ کھاندے ہیں جی. ہن تے کرم والا کام ہی لمبا چوڑا ہو گیا نا تو ہن پیر ایک کری کرم والا پھیرا مار جاوے کوئی یا واڑا نہیں یا آپ بندہ نہیں جی. ہوں تو پیر کو راتی جا تک جٹ ایک رو پوین سویرے پیر کول جانا وہ مہمانا ساری رات اگے نہ ماں ستی نہ پیو ستا تو پیر کول ٹر گئے. پیرا کرم والے اجڑ گئے رات جا تک ساری رات نہیں ستا. جے چبل پیر ہویا او دکھنو کھ نہیں رہا گھر میری نظر کام کر گئی واڑے دے نال اندر حویلی دے وچ کالے طویل دوہے دبے پے کھ نہیں رہنا. تے جے ہویا بندے دا پتر او دکھنا بہ جا پتراں کچھ بھی نہیں آئے انہیں حل کر لینی سارا. اس قرآن شریف دی آیت پڑھنی آئے پتر بسم اللہ شریف لکھ دیتی آپ پیو تو کرو تے دوجا اس بندے دا پتر پیر ہویا. ہن تے پیر آندا ہی کوئی نہ نماز نہ قرآن او گل ہی ختم ہوندی جاندی ہولی ہولی. ہن جی جڑے پیر فیضل حسن شاہ صاحب تے نہایت علمی شخصیت نے عقیدے دے وارث نے ساڈے اسلام دے بہت بڑے نمبردار نے لائسٹاں دے. میں کئی 90% پیراں دا حال ہویا پیا. ہن تے نماز قرآن دی گل ہی کوئی نہ کسے کرنی نہیں. جے کسے آکھ چڑھنا ہے پیر جی تواڈے مرید نماز نہیں پڑھدے تے پیر آکھنا سی باطن دی پڑھنے اسی اندر بٹھی بریندے ہوئے پڑھنے ہاں جی. جے بندے دا پتر پیر ہویا آکھ سی پترا کوئی تمیز نہیں کوئی کالے جادو نہیں جا تیرے گھر وچ بڑا بڑا پیر ہے تیرے گھر وچ بہت بڑا پیر ہے کیڑا او قرآن شریف بند پئی گھر قرآن پڑھ رب دیاں رحمتاں بھی آ جا سن کرم نہیں. یا نصیر یا نصیر صاحب پیران نو چوب دے آئے میرے پیر خانہ بڑے پیر نہیں. پیر نصیر الدین گل غلط کی تھی کی ہویا او دا کہا جی کٹے وچھے نہ لے کرو. پیر غلط گل کر گیا. او غریب مرید ہوئے تو اندر گھر جاؤ تو اندر لیٹرین بھی گھر نہیں ہوندی تو چاہی دا پیر آوے تے آکے پترا اے آپ پیسے نہیں وڈڑے لیٹرین گھر وچ بنوا. او پیر مک گیا ہے او چلے گئے وہ چلے گئے. بہرحال حضرت سلطان باہو رحمت اللہ علیہ اللہ ہدایت عطا فرمائے مریداں نو بھی تے پیراں نو بھی جی. حضرت سلطان باہو رحمت اللہ علیہ ہل پہ وین ہل ویندیاں ویندیاں تو جان کھتریاں دی ٹری آئی. انہاں کہ بابا جی اساں من پور جانا ہے سانو راہ لاؤ. میرے عارفاں دے سلطان فرمایا سونے آ گئے ہو بھلے کوئی نہیں ہو سیدھے ہی آ گئے ہو میرے مگر آ جاؤ. میں بڑی مطالعہ بزرگاں دے بارے کیتا ہے. مینوں کسے پیر دے نہیں لدا بو نہ لوٹے چین کا مسلے تے جناب تسبیحاں تے کولر تے سلنڈر نال لے کے ٹرے ہون تے مڑ تبلیغ کیتی ہوے. انہاں جی نظر ماری تے یا مدینہ بھی کھایا یا مدینے والا بھی کھا چھڑیا تھا. توجہ عارفاں دے سلطان نے فرمایا میرے مگر آ جاؤ اکھی بند کر کے آ جاؤ. ہن ڈلی سبحان اللہ ہو گئی ہے میں دے گا مگاؤں لنگر قسمت والے کھاندے تے اے ہستے انشاءاللہ سی کھاندے رہ گئے. آ جڑے لے کھاندے انہاں دی حالت دیکھو نہیں سمجھے دوروں پیا کڑینا شرک ہو رہا بدعت ہو رہی ہے تو جا تک ڈردے نے ویکھیا
یا ساڈے ماشاءاللہ 26 نمازاں ڈیلی چھکی کھڑے ہوندے نے موڑ چہریاں تے نور کوئی نہیں میرے نال ایک بندہ اس آکھیا نور مسلینا دے نیڑے کدی نہیں آدی اس آکھیا نہ میرے نور لین کی ہونا بال ڈردے نے ایمان دا بال ڈردے نے ایڈے ایڈے چہرے بے روپے حالانکہ نماز پڑھدا ہوے بندہ ساڈیاں ماشاءاللہ ویکھ لو دو عیداں مسے پڑھنی ہوندی ایویں گل دو عیداں مسے رال جو بھی میاں نوں دھمکی پچھوں لگ جانی کپڑے دھوبی کول ہوندا پین سر جا بھی اجے نہ دتا نہیں میں ماندانے دا بھی نوں دینا تے وڈے مسیتیوں وچ چیک چھڑنا او تیرا امام ہے تیرا نوکر نہیں جڈا وڈا مرضی بندہ ہوے نا مربیاں دا مالک ہوے تے امام مسجد کولی ہوے مصلی ہوے میراثی ہوے اون دی ذات ال نہ ویکھی جنوں اللہ مصلی رسول عطا کیتا زہرا دا بابا تے راضی ہویا تے مصلی عطا کیتا ہاں جی امام ہوندا پیوے تے تو ادب نال کھلو جا انہوں امام دی نظر نال ویکھ کمی سمجھ کے نہ ویکھ میں میاں نوں من دانیاں دا دینا تے کھال دینا سال بعد شکر کر جیڑا تیرا جنازہ پڑھیندا ہے شکر ادا کر جیڑا تیرا بچہ بولنا سکھدا تے تینوں قرآن پاک پڑھا چھڑدا ہے شکر کر جیڑا تیرا بچہ بولن دے قابل ہوندا تے قرآن دی تلاوت شروع کرا چھڑدا ہے جنازہ میت اگے پئی ہوے تے میاں ہوری صرف چھڑے وضو کرن گئے ہون تے لاکھ بندہ کھڑا ہوے جرتے کوئی بندہ میں ٹر جاوے 2 گھنٹے لگ جان کا میاں تو منے بعد جنازہ دی بھی کوئی نہیں بچہ پیدا ہویا تے اذان دی بھی واہ کوئی نہیں جنازہ پڑھ کے مڑ دعا دی واہ میاں تو منے کوئی نہیں جے امام اللہ دتے ہی تے پھر قدر کر قدر تو امام مسجد دی کر یہ قرآن دی زمین تے کر سے عرشہ سے میرا مالک راضی ہو حضرت سلطان باہو رحمت اللہ علیہ کھتریاں آکھیا بابا سانو رائے لا میرے پیرے باہو کی فرمایا اکھی بند کر کے میرے مگر آ جاؤ چھوڑا ایک دوجے نو آکھیا ابا دکے ٹھڈے کھا کے مرنا اکھی بند کر کے مگر آ جاؤ طریقت دا راہ وے تو میں راہ دسیے نہ بجانا ہوے سانگڑے تے اساں جوید بچیا دسنا بھئی تھوڑی سروس روڈ تے چڑھنا تے اگوں نال ہی پول وڑا کے تے پول اتو چڑھنا ہے موڑ سیدھا چوک آنا ہے تے موڑ سان کھبے جانا سجے اساں انج دسنا راہ جی انج ہی نا تے اللہ دا ولی جدو دسے او طریقت دے راہ وچ حقیقت بھی کھا چھڑدا ہے او اکھاں بند کرا کے توڑ دے راہ بھی کھا چھڑدا ہے بہرحال میرے بھائیاں کھتریاں کیا بابا اساں احمد پور جانا میرے پیرے باگو نے فرمایا میرے پیچھے پیچھے آ جاؤ کھتری مگر مگر ٹر پے میرے عارفاں دے سلطان نے آکھیا اکھی بند کر کے مگر آنا ہے اکھی بند کر کے کھتری ٹر پے چند قدم کھتری چلے نے میرے پیرے باگو نے فرمایا ہن اکھاں کھولو جویں کھتریاں بیندے تھاں اکھاں کھولیاں نے سامنے میرے محمد دا روضہ نظر پہ آیا ہوندا عارفاں دے سلطان ول ویکھیا لگا بابا اے تے مسلیاں دے نبی محمد دا روضہ ہے تو سانو کتھے لے آسے تے احمد پور جانا میرے پیرے باو نے فرمایا میں تے اس سے احمد نو جاننا وا میں تے اس سے احمد نو جاننا وا پیراں تے ڈگ پے تے آندے نے اے کل میرا چشیمہ ہوئے تے میں مرشد ویکھنا رجا ہو اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کتے ولی بچا ہو مڈ لکھ لکھ چشمہ تے ہک کھولا ایک گجا ہو مرشد دا دیدار ہے با ہو مرشد دا دیدار جیڑا مرشد آلہ بیٹھا ہے سجا تھوا وچ لڑا کے میرے نہ بولے گا مرشد دا دیدار ہے باہو مرشد دار ہے باہو مینوں لکھ کروڑا ہزار ہو میرے بھائیو اللہ والیاں دی نسبت اللہ والیاں دی محبت اے بڑی اعلیٰ شے
बस जी मैं हुण गल समेटन लगा, देर अगे बड़ी तुहानूं हो गई है ते लंगर सी भी बड़ी देर दा तैयार है ते मैं हुण डोली पढ़ूंगा ते डोली दी हर बंदे नूं समझ नहीं लगदी। डोली दा पता उन्होंने लगदा जिस भिरा दी जनाजे वाली डोली कंधियां ते चाही होवे, जिस वीर ने वीर दी डोली कंधियां ते चाही होवे, जिस मां ने अपने जवान पुत्र दी लाश जांदी डिठी होवे, इस डोली दा पता उन्होंने लगदा है। जिस बुढ़ड़े प्यो ने अपने जवान पुत्र दी लाश कंधियां ते चाही होवे, पता उन्होंने लगदा है। अल्लाह ताला सानू निगाहनी मौत तो हादसा तो महफूज रखे। हाँ टुर जाना है हो लोको, टुर जाना है तमाशे वालड़ने, हम मेला भरिया भराया रह जाने। मैंदे खां मेले उजड़ते रहंदे ने, लगते रहंदे ने, पर मेले दे मुहारी जदों टुर जान उदों मेले खाण नूं आउंदे ने। जरा जुमलियां वल गौर कर लें। टुर जाना है तमाशे होए वालड़ ने, हा मेला भरिया भराया रह जाने। तू तां बुल बुला एक पानी दा, हा मेरे वेंदियां वेंदियां ढह जाने। किते बंगले ते किते माड़ियां ने, किते संगतां ते किते यारियां ने। जदों मौत ने वाजा मारियां ने, हाँ सब दरिया दराया रह जाने। नजफ भाई ये पता उन्होंने लगता है जिन्ना वीरां दियां डोलियां चाहिए होवे, बाप दी डोली चाहिए होवे, जिन्ना बहना ने वीरां दियां डोलियां टुरदियां वेखियां होवे। क्या शायर ने मंजर कशी कीती आंदा, किते जंजा ते किते डोले ने, किते गुड्डियां ते किते पटोले ने। डोली वाले डोली नू ले जाना, हमेल बैठा बिठाया रह जाने। ओ डोली वाले डोली नू ले जाना, हमेल बैठा बिठाया रह जाने। मैं उस डोली दी गल पिया करना वा जेड़े वीर वीरां दियां डोलियां चाह के कब्रस्तान ले जांदे ने। कदी बुढ़ड़ा बिरा अपने बिरा दी डोली चाह के ले जांदा है, कदी पुत्र अपने प्यो दी डोली कब्रस्तान ले जांदे ने। ते जदों खुशियां दा वेला आवे उदों कोई प्यो नूं याद करके रोंदा है, कोई वीरां नूं याद करके रोंदा है। कई बहना अपने बिरावां दे कपड़े फड़ फड़ रोंदियां ले, आयो मेरा वीर अज परदेसी नहीं आया। जदों ईद दा दिहाड़ा आ जाए मैं देखा कई पुत्र बुवियां ते खलो के प्योवां दा इंतजार करदे ने, कई वीर वीरां दा इंतजार बुवियां ते खलो के करदे ने, कई बहना वीरां दा इंतजार करदियां ले। मेरा वीर आउण वाला है, अज मेरे वीर आना है। कई बहना सवेरे कब्रस्तान वाल टुर पौंदियां ने, वे वीरा तू नहीं आना तेरी बहन आ गई है। कई बच्चे प्यो दी कबर ते लिपट जाते ने, अब्बा सब परदेसी आ गए नी, अब्बा तू घर नहीं आया। मेरा वीर गल लंबी हो जानी है, मैं डोली दी गल मुकाण लगा वा। अज कलेरां दे डेरे ते आउण वाले हो, हारा खश्क बारे
ڈولی سندیا میں ویکھیا کئی بندے بے ہوش ہو جاندے نے، کئی بہناں دے جگر پھٹ جاندے نے، کئی ویر ویراں نو یاد کر کے روندے نے، نالے گھروں ڈولی چکی ہوندی ہے، نالے سارے میاں جی کو گل کردے نے، لے یار حوالے رب دے تے مل لے جاندی واری، اس ملنے نو یاد کرے ساں تے روساں عمرہ ساری ہوئی تے شبراتاں آئیاں، سب لوگ گھرانو آئے، او نہیں آئے پھر محمد جڑے آپ اتھی دفنائے، جدوں ویر ویرہ تو جدا ہو جاندے لے، پینا ویرہ تو جدا ہو جاندیاں لے، دیاں ماپیاں نو یاد کر کے روندیاں لے، میاں صاحب فرماندے لے ٹر گئے یار محبتاں والے تے نالی لے گئے ہاسے، دل نہیں لگدا یار محمد ہن جائیے کھیڑے پاسے، لو نالے ڈولی چکی جاندی ہے، کدی بہنا آندیاں نے اساں ویر نہیں جان دینا، منجی دیاں مائی پھد لیندیاں نے، او رب دا واسطہ جی آخری وار ویر تک لے لے، پھر کلیرا چوڑا لیو مینوں دسو سیدہ زینب دا کی حال ہوئے گا جدوں کربلا ویراں کھلو جدا ہوئی ہو سی، او نکی جی ننی سکینہ کیویں روئی ہو سی، ابا میں کلی رہ گئی ہاں، بابا میرا ویر اصغر بھی نہیں بول رہا، میرا ویر اکبر بھی نہیں بول رہا، بابا میرے راتی تیرے بغیر نیندر نہیں آؤندی، میرا امام کیویں کربلا چوتھی نو چھڈ کے ٹریا ہو سی، نالے آگیا سی لے یار حوالے رب دے تے مل لے جاندی واری، اس ملنے نو یاد کرے سے تے روسے عمرہ ساری، اوہ سیدہ سغرا نے کیویں مدینے او صدا ماریاں او سنو سب پردیسی وطنی آئے، وی اکبر تمہیں موڑ مبارا، آ جا میرے اکبر ویرا تینوں بیٹھی واجا مارا، او شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون لیوانیاں بہنا، جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا اتھو لینا، سہ سجوڑ سنگت دے ڈٹھے تے آخر وٹھاں پئیاں، جنہ باجوں ایک پل نہیں سجوں دے اج شکلا یاد، میرے بھائیو اللہ پاک کے بالخصوص ہمیشہ دعا کرو مولا جدو وقت نزا ہے تو لباں تے کلمہ جاری فرمائی، اللہ حضور دے ذکر دا صدقہ میرے بھائی مہندی حسن اور میرے بچے کرم الہی اور دیگر بھائیاں اور دوستاں دا اللہ تعالیٰ اس تامن نو کاوش نو قبول فرمائے، میرے کڑوں کو کسی دا دل دکھیا ہوئے، میرے ویر بھائی نجف اور بھائی ایسن دیاں بڑیاں ڈاڑیاں ڈیوٹیاں